شانے والے دہاڑے جتنا تھی وے سرکار فرمیندن سال دے جتنا دہاڑے ہیں نا انہیں دے وچ جتنی سونے عمل کرو او ایک پاسے انہیں دا دہاڑے دے وچ جتنی سونے عمل کرو انہیں دا مقابلہ نہیں کر سکتے انہیں دہاڑے وچ زیادہ کرو زیادہ صدقات کرو خیرات کرو نوافل پڑھو روزے رکھو درود حضور تے بھیجو ضروری نہیں جو 5,000 صدقہ کرو اور 5 روپے کریں تا ہر دہاڑا لکھی سی پیا اے جتنی پاک دہاڑے ہن ہر دہاڑے دے وچ خیرات کریں سبحان اللہ ایک بزرگ ہم تے اڈا بھی خیرات کریں دے ہن دے صدقات دے دے ہن تے بلا اتنی اللہ سے انہیں گریز کریتا ایک دفعہ بچے کو کھنے بن فلاں در سے اے سونے جڑ ٹکتے ہیں اے سونا دیا سونا دیا یا دیوال پوچھو ساں سونا اے سونا دے تے پیسے کا دے سکتا ہمیں سونا کیوں لیتی فرمایا یار اللہ سے کھیگ دیتے پیسے تا یکے دے نام میرا دلہ دے جتنی چیزاں ہیں نا ہر شے لکھی بھی ہوئے جو سونا ہی ہوں دے نا تیرے داری ہے چاندیاں ہوں دے نا تیرے داری ہے مالی ہوں دے نا تے کھلے داری ہے خوش قسمت لوگ جنہیں قربانیاں کرے سینا اپنا مال خرچ کرے سینا حضور فرمائیں دینا آج لوگ کھنگن نہ سہی جنہیں ملے باقی کم میں پیسے اڑو کم میں کوئی یاد نہیں ہوگا قربانی چکروں کے سی اے جتنی خرچ کر دیتس اے فضول خرچی ہے ہو کہیں دی شادی چکروا وجہ تو پوتر کرنے کی 100 دیکھ پکے نہیں تو خرچ کر دے کہیں غریب زندگی چپڑا وہ مسیح چپڑ وہ ہاؤنے کیوں وہ تے کو ڈھگری دے اللہ سی تو مسیح چپڑوا لیکن مسیح دے پیسے دے نو رب دی رضا دکھاتے کہیں دی پرنے نو رب دی رضا دکھاتے تے اللہ سیدھا فرمانے سونے نبی فرمائے آدم دے پتر دا عید والے دہاڑے قربانی کرانا لگے ہمارے ہی کلمہ تو کوئی بھی کرے فرمائے تیرے ویلے قربانی کریں دیئے تے قطرہ دھاندے خون دا قطرہ پیچھے دھاندے قربانی کرانا لے دی بخشش اللہ سے پہلے کر چکے دے وہ دہاڑا انشاءاللہ وہ دھارے دہاڑے اللہ سے آپ ہم نصیب کرے سے تے سارے حضرات چونم دے رہا دو تے ہی پھر اللہ کے فضل و کرم نال سارے دوستیں نے محنت نال خان محمد صاحب تے غازی صاحب دے محنت نال موری صاحب دے محنت نال اے جناز گاہ بھی بنائیے نے تے عید گاہ بھی بنائیے نے میاں اتھا جرے لوگ ہم نے دیدار صلاح تاک مسلح بھی چھئی کھڑے ہو دو عید ہی اتھائی پڑھو تے جنازے اتھائی پڑھو ہونے ہی پھرے ہون کرو انشاءاللہ ہی عید کرو توڑ تک اللہ نے فضل کرامنا اتھائی عید گاہ دے وچھا با عید پڑھ دے رسول جے تک زندگی اللہ سنیت دیئے تے جے تک نسلہ ہو سینا انشاءاللہ اتھائی تھنیرہ سے سارے حضرات کو دعوت دے لیکن اے دسو جو ہن ٹائم کیا رکھوں اتھائی چو کر بانگو دے ولا کاوڑے ودے ہوں دو سینی چھڑے دے